آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها النبي آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله میرے نہایت واجب الاحترام مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثنا تو بعد دعا ہے خالق کائنات دی پاک بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے عمل دی توفیق عطا فرمائے دوستان گرامی اج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع تے لب کشائی دا ارادہ رکھ کے بیٹھا وا اس موضوع دا نام سماعت فرماؤ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دوستان گرامی معراج عروج تو ہے سونے رب العالمین جل شانہ نے جدوں بھی کسی اپنے پیارے نو عزت اور شان بخشنی ہوندی او پھر انج دیاں شاناں اپنے قرب دی اپنے نال ہم کلامی دی اور خاص اپنے فضل دے انعامات دی بارش فرماندا ہے جویں سنے رب العالمین نے سیدنا آدم علیہ السلام نو صفی اللہ فرمایا ہے سیدنا ابراہیم علیہ السلام نو واتخذ اللہ ابراہیم خلیلا اپنا دوست فرمایا ہے کہ لوگو ابراہیم ساڈا یار ہے ساڈا دوست ہے سیدنا موسیٰ علیہ السلام نو کلیم اللہ فرمایا ہے اپنے کلام تو مشرف فرمایا ہے کوہ طور سے بلا کے عزت عطا فرمائی شان عطا فرمائی حضرت عیسیٰ علیہ السلام نو معزز روح فرمایا عیسیٰ روح اللہ جدوں اپنے حبیب دی واری آئی سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دی واری آئی تو سونے رب العالمین جل شانہ نے اپنے حبیب نو حبیب اللہ فرمایا ہے دوستو
ہر نبی نو معراج ہوندی ہر نبی نو معراج ہوئی لیکن خصوصیت مصطفی صلی اللہ علیہ وسلم اے آ کہ دیگر انبیاء علیہ السلام نو معراج ہوئی ہے روح نال روح دیاں سہراں روح نے سہراں اللہ دی ذات دے مشاہدے اللہ دیاں نشانیاں دے مشاہدے اے دیگر انبیاء علیہ السلام دیاں روحاں نے فرمائے نے صدقے جائیے جدو حبیب دی واری آئی سن رب العالمین نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم روح تے جسم دے نال معراج کروا چھڈی معراج شریف دا مبارک مہینہ رجب دا اختتام والے میں سوچیا بھئی سانو بھی حضور صلی اللہ علیہ وسلم دا عظیم سفر عظیم معجزہ عظیم شان او بیان کرنی چاہی تھی ادھر دیکھو دوستو معراج مصطفی صلی اللہ علیہ وسلم روح نال تے کئی دفعہ ہوئی لیکن خاص جسم اور روح دونوں نے اللہ جل شانہ دی زیارت بھی فرمائی اپنی اکھاں سر مبارک دی اکھاں نال لیکن مقصد میں اگے بھی بیان کیتا کئی دفعہ مقصد بلان دا معراج تے لے جان دا عرش مولا تو اتاں دیا سیران کران دا او خدا دا دیدار نہیں کیوں خدا جل شان ہو دے دیدار دی خاطر سفران دی لوڑ نہیں سفران دی لوڑ نہیں ہوندی حدیث مصطفیٰ بندہ مومن خدا دے نیڑے اودوں ہوندا جدوں سجدے وچ ہوے ہن تسی اسی تے خدا دے نیڑے سجدے وچ جا کے ہوئیے مومنین تو محمد عربی صلی اللہ علیہ وسلم سفر کر کے خدا دے نیڑے ہون انج نہیں قرآن مجید فرقان حمید دی نسے کتی ہے اللہ فرماؤں دا ہے میں مومن دی شاہ راغتوں میں زیادہ قریب آن ہے نا قرآن دی آیت تو تیری ساڑی شاہ راغتوں میں زیادہ قریب ہوئے خدا جل شان ہو حضور تو دور ہوئے اے نہیں الحمدللہ اس سنیاں آل سنت و جماعت مذہب حق پیر میر علی شاہ تاجدار گولڑا ورگے صوفیان آل ساڑھا تعلق ہے ساڑھا مذہب اللہ جل شان ہو دا نہ جسم نو مقید کرنے جسم تو پاک مکان تو پاک سجیوں پاک کھبیوں پاک اگوں پاک پچھوں پاک اتوں پاک تھلے رین تو پاک او ہر تھا ہے کینجے اپنے قدرت نال سونے رب العالمین نے اپنے محبوب نو کیوں بلایا ہے او کلام خدا ہی دسدا ہے پڑھو ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤں دا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام
مسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سونے رب العالمین جل شانہ فرمایا پاک او ذات جس نے اپنے عبد مقدس بندہ خاص نو سیر کرائی رات دے تھوڑے جے حصے وچ تھوڑے جے حصے وچ رات تو رات لے گیا مسجد حرام تو لے کے مسجد اقصا تک او سونے رب کیوں لے گیا اے رب دسدا اے وبارکنا حوله لنريه اس مسجد اقصا دے سجے کھبے اردا گرد اساں برکتاں بکھیریاں سن تاکہ ساڈا مدنی آوے من آیاتنا ساڈیاں نشانیاں ویکھے ساڈیاں نشانیاں ویکھے انه هو السميع البصير. الله ویکھدا وی اے الله سندا وی اے ادھر ویکھو سونیا نسے گتی آ گئی الله اپنے محبوب نو بلاون دا مقصد اپنے محبوب نو کیوں بلایا سو سن رب نے آپ ہی دس چھڈیا اے پاک اولاد جس نے اپنے عبد مقدس بندہ خاص نو راتو رات تھوڑے جے حصے وچ تھوڑے جے رات دے حصے وچ اپنے عبد خاص نو مسجد اقصا تو لے کے مسجد حرام تو لے کے مسجد اقصا تک دی سیر کروائی اس مسجد دے سجے کھبے اردا گرد اللہ فرماؤدا سا برکتاں رکھیاں نے تاکہ ساڈا مدنی انہاں برکتاں دی نشانی فرماوے بلکہ مینوں کہن دے انہاں برکتاں وچ ہور برکتاں پا چھوڑے اللہ سندا وی اے اللہ جاندا وی اے اللہ ویکھدا وی اے او سونیا توجہ فرما مسجد اقصا دے سجے کھبے کی سی دسا اللہ دے پاک نبیاں دیاں قبراں نے اللہ دے پیاریاں دیاں قبراں نے پاک انبیاء علیہ السلام نے مزارات سی تے ایدھر ویکھ ایتھن تک قرآن مجید فرقان حمید دے اندر آیا مسجد اقصا تو عرش مولا تو اتاں دیاں گلاں میرے محمد لجپال نے اپنے زبانی فرمائیاں نے قرآن نو وی مننا پینا حدیث نو وی مننا پینا جیڑا قرآن دا منکر او وی بے ایمان اے جیڑا سونے دے فرمان دا منکر او وی بے ایمان اے الحمدللہ اسا سنی ہے اسا قرآن نو وی مننے اے حضور دے فرمانے عالی شان نو وی مننے اے ایویں تے نہیں کسے آکھیا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن بولنا پینا ہے بول دے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں سونا اے ہو جے جگ وچوں لبدا ہی نہیں
حیدر وے اے طے ہو گیا اے نتیجہ نکل گیا نسے قتی اللہ دے قرآن دی آیت پنگر ماسی بارا سونے رب العالمین جلا شان ہونے دس جھلے آئے ساڈا محبوب نشانیاں ویکھن واسطے بلایا گیا ہے او بولو دوستو برکتاں وچ مزید برکتاں پاؤن واسطے بلایا گیا ہے سیاڑا ہے میاں شیر ربانی دی قبر مبارک دے سیدنا اسماعیل شاہ بخاری جاوے او برکتاں لین جان گے کیوں او مرشد اے مرید تے جے اسماعیل شاہ بخاری دے مزار تے میاں شیر ربانی آوے ہن برکتاں لین نہیں برکتاں دین گئے نے آقا نامدار صلی اللہ علیہ وسلم سوا لاکھ نبیاں دے سردار نے سوا لاکھ انبیاء علیہ السلام دے پیشوا مربی رہنما نے آپ انہاں برکتاں وچ مزید برکتاں پاؤن گئے نے اللہ فرماؤندا ہے اساں بلایا تاں بلایا تاں بندہ خاص نو عبد خاص نو توجہ فرما عبد خاص نو عبد بننا بڑا اوکھا ہے عبد بننا غلام بننے آیا توجہ نہیں فرمائی پاک او ذات اے پہلے الفاظ سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر ریاض تو نیندر کر بولو دردہ اپنا یہ ایسا سننی ہے راتی تقریر ہوئے تاں بھی ستا ہوں گا دن تقریر ہوئے تاں بھی ستا ہوں گا پھر انجی دے پوچھ دے انقلاب کا دو ہونا ہے جدو ریاض دی نیندر پٹی گئی انقلاب آ جائے گا توجہ ہے دوستو ان گل سمجھا جے سبحان کیوں آیا ہے اے گل بڑی ذوق نال لکھنی ہے اللہ دی محبت پیدا ہوئے گی مسجد حرام تو لے کے مسجد اقصی دا سفر ہے 80 دناں دا کنا 80 دن لگ دے نے مسجد حرام تو چلیے خانہ کعبہ تا تے مسجد اقصی تک پہنچن دا سفر کنا ہے اللہ دا صدا ہے اے سفراں دے پریشانیاں تہانوں نے میں خدا نو نہیں میں انہاں ساریاں چیزاں تو پاک ہاں میں جاواں آصف بن برخیہ تو اکھ چمکن تو پہلا ہزاراں میل تخت بلقیس ہوئے تے سلیمان دے قدماں چ رکھوا دیا میرے واسطے مشکل نہیں بولتے صحیح نا ادھر ویکھو سونے آقا نامدار صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف لے گئے ایک گل طے ہو گئی خدا دی زیارت واسطے خدا نو ملن واسطے سفراں دی لوڑ بہو بولے جے ذوق ہوے سناواں فرمایا نا رب عرشی مولا ملیا نا رب خانے کعبے ہوں
رب علم کتابی ملیا اونا رب وچ محراب سونے رب نو ملن واسطے نہ مکان نہ ہوندا ٹھکانے جسم تے پاک مکان تو پاک ہر شے تے پاک وہیلا مکہ کے مکی ہوئے وہیلا مکہ کے مکی ہوئے او سر عرش تخت نشیب یہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں اے عقیدہ آل سنت و جماعت نو مسلمان بناو دے مومن بناو دے جس دا کیتا ہوئے خدا مچھر دی مکھی دے پر تے بیٹھ سکدا ماذ اللہ خدا عرش اللہ تے کرسی تے بیٹھے او خارجی تے ہو سکدا رافضی تے ہو سکدا بابا فرید تے میاں شیر ربانی نو منن والا ہو سکدا ہی نہیں توجہ ہے نے بد مذہباں دے عقیدے خدا نو جسم ثابت کرن گے یا متعید کرن گے بلے شاہ تصوری بولیا ہے جے تہاڈا ذوق ہوے اے بارہا میں سنایا ہے نویں دوست نے جب تک خدا بارے عقیدہ ابو بکر صدیق والا نہ ہوے کدی عمل قبول نہیں ہو سکدے فرمایا جو عقل میں آئے وہ خدا نہیں جو خدا ہے اس کا ہاتھا نہیں کیا جا سکتا بولو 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 بلے شاہ فرمانے لے جے میں تینوں باہر آکھاں او میرے اندر کون سمانا او جے میں تینوں
اندر آنکھا تا مقید جانا اندر تو باہر تو سب تھی پاک پشانا میری تو اے تو بھی تو اے اے بلا کھولے تو اندر نہ تو باہر جے باہر آکھے نہ دوواں جمع تو پاک ہے بولتے صحیح اسا جڑا نے اے رب دا گھر خانہ کعبہ رب دا گھر اوندا مطلب اے آ خدا دے نور دے تجلے اس گھر وچ نے جڑا سی آنے آ مسجد اللہ دا گھر ہے او آپ نہیں آوندا بولتے صحیح اون دے نور دے تجلے ہوندے نے مومن کا دل اللہ کا عرش ہے ایندا مطلب ہے اللہ دی معرفت تے محبت مومن دے دل وچ ہوندی ہے رب آپ نہیں وڑدا اے عیسائیاں دا عقیدہ ہے بولتے صحیح نا اللہ دا نور جدا نہیں اللہ دے جس نور تے حصے نہیں اللہ آپ مستقل ذات اون تو کوئی جدا نہیں ہویا بولتے صحیح نہ کسے تو جدا ہویا ہے قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد یہ آیت بتاتی ہے بولتے صحیح نا او کسے نال قائم نہیں ساری مخلوق ان دے فضل نال قائم ان دی قدرت نال قائم او کسی کا محتاج نہیں ساری مخلوق نبیان سمیت خدا کی محتاج ہے خدا کسی کا محتاج نہیں ہے سمجھ لگی جی دوستو لیکن اے میرے رب دی شان ہے رب فرماؤں دا ہے پھر جڑا ساڑا ہو جاندا ہے اسیوں دی زبان بن جاندے اسیوں دی ہتھ بن جاندے اسیوں دی جناب جی جسم دے قدرتاں جسم اوندا ہوئے گا قدرتاں ساڑیاں ہون گیاں او این جنگلی نو اشارہ کرے تخت بلقیس آئے بولتے صحیح عیسیٰ علیہ السلام انیاں نو پھونک مارے رب شفا دے لے مٹی دا پرندہ پرندہ بنا کے پاک عیسیٰ علیہ السلام پھونک مارے مٹی دے پرندے دی جان پا کے اڑا دے مرتے زندہ کرن جو ساڈا ہو جائے اسی فروتے ہو جانے ہاں اے ہوئی وا بینو اے ہوئی وا بینو گل سمجھ نہیں آوندی بولتے صحیح نا اے ہوئی اس نا مراد ڈورو نو سمجھ نہیں آوندی اور ڈورو آ ایک ہے خدا کا غیر غیر کا خدا سے تعلق نہیں خدا کا غیر سے تعلق نہیں اور ایک ہے حبیب اللہ ایک ہے کلیم اللہ ایک ہے خلیل اللہ ایک ہے علا انہ اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اور ظالم قرآن بتاتا ہے جو میرے بندے ہیں میرے دوست ہیں نہ خوف ہے نہ غم ہے خدائی اسی انہوں نے قبضے جو دے دینے ہیں جڑے ساڑے ہو جان اس چگل نو اے نہیں نہیں پتا خدا خدا ہے مخلوق مخلوق ہے مخلوق خدا نہیں بن سکتی خدا مخلوق نہیں بن سکتا بولتے صحیح خدا محتاج کسی کا نہیں مخلوق سب کی محتاج ہے مخلوق خدا کی محتاج ہے خدا کسی کا محتاج نہیں ایدھر ویکھ پھر اللہ تعالیٰ بے نیاز ہے اے اللہ دی صفت ہے بولو اللہ قدرت والا ہے یہ اس کی صفت ہے اللہ علم والا ہے یہ اس کی صفت ہے اللہ دیکھتا ہے یہ اس کی صفت ہے اللہ بصیر ہے سنتا ہے یہ اس کی صفت ہے ایدھر میں خدا دیکھ لے تسی بھی تو دیکھ دے دے خدا سن دے آپا بھی سن لیا خدا کلام فرماندا ہے اپنی شان نال آپا بھی کلام کرنے ہیں خدا علم والا ہے
اپنی شان نال ساڈے کول وی جننا ہے اوندا دتا ہوا ہے کہ نہیں ہے ہن گل سمجھ خدا قدرت والا ہے تو بھی قدرت والا تجھے بھی خدا نے قدرت والا بنا یہ کپ کو اٹھا کے ادھر کر دیا یہ ادھر کر دیا میں بول رہا ہوں ہل رہا ہوں ہاتھ ہلا رہا ہوں یہ اس کی دیوی قدرت تو ہے لیکن بات سمجھنا یہ عمومی یہ عمومی اللہ کی صفتوں کا مظہر عمومی طور پہ کافر بھی ہے وہ بھی دیکھتا ہے سنتا ہے بولتا ہے کرتا ہے کھاتا ہے پیتا ہے بولتے صحیح ہو لیکن اللہ دے ولی اونا دیا قدرتاں پھر اتانے او کیوں اتاؤں دیا نے او خدا دے رنگ وچ رنگی جان دے نے اپنی ہستی مٹاؤں دے نے نیست کر دے نے تے ہست ہو جان دے نے بولتے صحیح نہ یار رانجن رانجن کر دی میں آپ پہ رانجن ہوئی بولو تو صحیح نا اے اولاد آدم ایک تیری چاہت ہے ایک میری چاہت ہے اگر تو نے اپنی چاہت کو رکھا میری چاہت میں پھر وہ بھی ہوگا جو تیری چاہت ہے اگر ایسا نہیں کرے گا تھکا دوں گا اس میں جو تیری چاہت ہے فرمایا پھر ہوگا وہی جو میری چاہت ہے اور میرے براوا اللہ دے نبی اولیاء اللہ غوث کتب فقیر درویش وہ اپنی چاہتا جدو خدا دی چاہت وچ رکھ دیندے نے نا شاہ دولا رحمت اللہ تعالی وانگو جے تیرا ذوق ہوئے چناب کنارے گجرات چناب کنارے فقیر بیٹھا ہے ٹا لگ گئی پنڈ دی ٹا لگ گئی مکان گری جا رہے نے پنڈ دے لوگ دوڑ کے گئے او فقیرہ دریا پنڈ لے گیا ٹا لگ گئی پنڈ کھڑے کھورے فقیر اپنی مستی وچ بیٹھا سی چپ چپا بیٹھے رہے ٹر گئے پھر آئے پھر آئے پھر آئے تیسری دفعہ شاہ دولا دی بارگاہ چرد کر دے رہے شاہ دولا رحمت اللہ علیہ سنیا آپ نے کہی چاہی کہیں پھڑ کے جس پاسے ٹا لگی سی اس پاسے کئی ماری جا رہے نے نالے آنکھ نہیں نے جدھر جدھر مولا اوتھے تیری شاہ مولا کئی اگے مار دے نے دریا پیچھا ہٹی جاندا او راہ بلاون دے دریا شرم دا مارا پیچھا ہٹی جاندا او اگے راہ بلاون دے نے او دس دے نے او سونے ربا جے تو ڈھونا چاہے میں کون تے اللہ وی انج قدر فرمائی رب وی انج قدر فرمائی تو جو شاہ دولہ اکے مل دیکھ دے سر دریا پیچھا ہٹ دائے او چلیا جنہ اپنی رضا والو خدا دی رضا وچ رکھ چلیا ہوئے فرماس پاک میرا لج پال مرد زندہ کیوں نہ فرمائے اے تے صرف حجاب نے حجاب نے معرفت تو نہیں بے بہرے ہیں دل چ پردے نے دنیا دے پیار دے اولاد دے پیار دے اپنی جسم نال جان نال محبت دے اے پردے خدا تک نہیں پہنچن دے دے او جڑے پردے پھاڑ کے پردے ہٹا کے اس وعدہ اولا شریک دی صفات دا مظہر بن جاندے نے تا سونا رب فرماؤں میں حدیث مصطفیٰ مومن مومن کا آئینہ ہے ایتھے مراد خدا مومن بولتے صحیح مومن مومن کا آئینہ ہے اللہ دی ذات صفات دا مظہر بابا فرید بن جاندا ہے اون دیاں صفتاں جدو مسلمان مومن وچ آ جاندیاں نے بولو او اللہ دی صفات دا مظہر بن جاتا ہے تاں تے سیانے اللہ دے ولی نوں ویکھو تے رب یاد آندا ہے او کیوں ہوندا ہے رب رحیم ہے فقیر اللہ دا جدو اللہ دے نال محبت دے وچ انج کھب جاندا ہے جنوں فنا فی اللہ دے نے تاں کر کے سناواں
تاں کر کے با یزید بستامی رضی اللہ تعالی عنہ آخ انہ پیاریاں دے صدقے دنیا قائم ہے انہ فقیراں دے صدقے جگ پہ کھاندے سجن دشمن آپ تسلی نال چولی پھیریا کرو کیویں ایں نکل جاندے جے کسے دے نصیباں چ ہووے تے طالب علم ماں دے منہ چ جانا ہے ساڈے واسطے حرام ہے بولو ذرا دعا کرو سبحان اللہ اے مقدراں دی گل ہوندی خدا دے پرونیاں نوں دینا جیندیاں کہ بولو سبحان اللہ ایدھر ویکھ سیدنا بایزید بستامی رضی اللہ تعالی عنہ آپ سرکار گوڑے موتے مار کے آسمان وال تکی جا رہے نے روئی جا رہے نے تکی جا رہے نے روئی جا رہے نے کسے سوال کیتا او بایزید آسمان وال ویکھ کے روندے رہ پے جے کی وجہ کیوں رو رہے جے توجہ بایزید بستامی فرما دینے اسا پوچھے فرشتیاں تو عرش تے نگاہ پائی فرشتیاں تو پوچھ رہے ہیں او فرشتیوں خدا کتے ملے گا خدا کتے ملے گا او بایزید کی جواب ملے آجے آ فرما دینے فرشتے کہہ رہے ہیں او بایزید آسمان وچ تے شور رب بایزید کول تو ساتھ پوچھ رہے ہیں او جھلیا میرے پاک محمد لجپال رب نال ملاقات واسطے سفراں دی لوڑ لئی ادھر ویکھ رب بایزید کول معرفت محبت ہوئے تے مدنی تو دور ہو اے سکدا نشانیاں نشانیاں وکھان واسطے اے معراج مصطفیٰ ہے تاکہ میرا مدنی اپنی اکھاں نال مشاہدے فرمائے اپنی امت نو سمجھائے بولتے صحیح نبیاں دیاں قبراں تے کھلو کے او درود و سلام دین اینو کہندے نے شان بخشنا عظیم رتبہ دینا مقصود سی بولو تے صحیح نا کوہ طور دا مقام خدا دا نہیں او کلیم دا سی واتخذ اللہ ابراہیم خلیلا دا مصداق ابراہیم نے نشانہ دینی مقصد سی سن رب نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم اے مبارک معراج مقصد سمجھ لو قرآن دی آیت پاک دا یعنی بیان دا اکیے کہ نشانیاں نبیاں دیاں قبراں پاکاں اردا گرد بارکنا حول حول نوریہ اس مسجد اقصا دے اردا گرد اللہ دے پاک نبیاں دیاں قبراں سا حضور برکتاں دین آئے سا لین نہیں بولتے صحیح نہ ہے ذہن چ رکھے میں پہلے دس بیٹھا اسماعیل شاہ بخاری دی قبر اسماعیل شاہ بخاری میاں شیر ربانی دی قبر مبارک تے جان برکتاں لین جان گے جے اسماعیل شاہ بخاری دی قبر تے میاں شیر ربانی آوے او مرشد خلیفہ او برکتاں دین آون گے لین نہیں بولتے صحیح نظر دا اوکنا چونکہ حضور ساڈے سید لمبیا نے پھر اس دیاں تسی معراج حدیثاں پڑھیاں پئیاں نے کدھر عیسیٰ علیہ السلام سلام پیش کر رہے ہیں کدھر ابراہیم فرما رہے ہیں یا السلام علیکہ یا اولو السلام علیکہ یا آخر السلام علیکہ یا حاشر ہو اور سب تو پہلے ہونا لیا سب تو پہلا پیدا ہونا لیا سب تو بعد میں چاہنا لیا اور تو آنے قدمہ نال حشر قیم ہو رہے ہیں تو آنے درود و سلام ہو رہے ہیں
اسلام اے مدینے دیا سہرا ایویں لگا جا ارشتا تو جناب عرش مولا تو اوتا دیا سہرا جو کچھ وخایا گیا قبراں دیا خوشبواں او خازنہ بی بی پاک سن جڑیاں کلیم اپنا فرعون دے گھر وچ خادمہ سی کنگی کر رہی سن فرعون دی تینو صحیح بخاری ہے تینو کنگی کر رہی سن ہاتھ وچو کنگی ڈگی اپنا ایمان چھپایا ہوا سی کنگی ڈگی تو بے ساختہ نکلیا بسم اللہ اونے آکھیا کندہ نہ لے آئی میرے باپ نو خدا ماننی ہے کسی ہور دا نہ لے آئی فرمایا نہیں میں اس نو رب ماننی ہے جڑا تیرے پیو دا بھی خدا ہے شکایت کیتی اگ بالی گئی ٹبر دا ٹبر سار دتا گیا اما جی تے کچھڑ بچہ ہے توجہ نہیں فرمائی جدوں انہاں نو کڑائے چ سٹن لگے تے بی بی پاک چچکیاں چچکیاں قدم مبارک پارا ہویا تے کچھڑ وچ بچہ بول پیا نہیں ماں قبرامی نا گوتا لینے جنت تک انتظار بھی کر دی بسم اللہ چھال کا دماغ ایدر وی خوش ہونے اندہ مطلب اے نہیں سی جیڑی پاک بی بی سارے بچے کو آئی بیٹھی سی سڑوائی بیٹھی سی تو آپ اٹھا رکھی سی رب تا سنا چاہوں دائے جیڑی ساڑھے نا لال ہے نا اونا دے بچے بھی ایتے ہاں ساڑھے واس سے قربان ہون دا جذبہ رکھ دینے کہ نہیں بھولنا را بچہ بول کے کہن لگا ماں چھال مار بسم اللہ اور جنہوں کہیں دے لے جنہوں کہیں دے لے جس دل وچ یار دی الفت نہیں اس دل نو پھوک دے اگلا دے او جس منزل چوک دی حاصل نہیں اس منزل پھوک دے اگلا دے او دل جد دریا وچ دل دائے او مطرے دا میرے موضوع دی گل جے ڈبیا نائی او جے سڑیا نائی مل دائے او ساحل نو پھوٹ دے اگلا دے جی آگ میں جو سڑیا خدا دی محبت معرفت ان دی رضا لب دیئے تے کاٹے دا سودا نے او بی بی پاک دی قبر دی خشبو نے مدنی نو رکو آیا پچھیا اے جبرائیل اے خشبو کس بی بی دی کس دی قبر دی عرض کیتی گئی سونیا اے فرعون دے گھر دی خادمہ ہے اے پاک بی بی ہے دین بچایا ایمان بچایا فرعون نو نہیں مننے ہاں صدقے جاواں نا بی بیاں تو صدقے جاواں اج دے بی بیاں تو وہ کلیم کی ماننے والی یہ محمد کے ماننے والے یہودی دی ہر گل تے لبیک ہر اس بغیرتی دے پروپوگنڈے دے نال شامل شانہ بشانہ ہر منصوبے نال قوم کھلوتی صرف گل لیا واری آوے تے کوئی سدے پانچ پانچ کے جان دینے پاویں دس لاکھ رشوت دینی پوے بولتے صحیح یہ فرعونوں کو بھی باپ ہیں جڑے اج دے سور تیرے تے مسلط نے فرعوناں دے بھی پیو آئی توجہ نہیں فرمائی وہ خادمہ وہ بی بی وہ مسکین عورت اس کا عقیدہ یہ ہے تپر سر دا سڑ جائے پر فرعون دا ساتھ نہیں ایسا کلیم دا ساتھ دینے اے تنخواہ دار تنن دی خاطر شوار میں تے برگران دی خاطر تے اپنی زندگی میں بچان دی خاطر کہ چند دن بچ جائے گی جی اینا کافرہ نال بغال لئی اینا یہودیہ نال بغال لئی تے تے مار دین گے چند دن بچنے مرنا پھر بھی یہ بولتے سے تو محمدی ہے وہ عیسیٰ کلیم کے ماننے والی ہے اس کا عقیدہ یہ ہے سڑنا گوارا کلیم نو چھڑنا گوارا خدا نو چھڑنا گوارا تو تنخواہ نہیں چھڑنا تو نوکری نہیں چھڑنا کوئی گل آن گیا قبراں تے لگن گیا خبراں کوئی مسئلہ ہی نہیں ویکھنے چشتی پہلے مر دینے کے منکر پہلے مار دینے اے بھی ویکھنے ایتھے اپن انشاءاللہ زندگی تواڈی بھی رب کرے تے ساڈی بھی کرے آخ آمین
جنہاں انہاں کتیاں نوں چھڈا مار کے انہاں دی ہر منصوبے تے لعنت پا کے جینا ہے ویکھنے دعا کرو اللہ سانوں پہلے ایمان نال موت دے ویا کھو آمین تاکہ اس لعنتی نظام تو جان چھٹے ذہن چ رکھ لیں اے موجودہ تعلیم موجودہ قانون موجودہ نظام موجودہ تہذیب اسی لڑن دا درس نہیں دیندے اسی جھگڑن دا درس نہیں دیندے اسی انہاں تے کہہ سکنے نا اپنا ایمان اصحاب کاف وانگو لوک کے بھی بچاونا بچاوے تے بچا لیا جے انہاں دا شانہ بشانہ نہ چلی انہاں دا آلہ کار نہ بنی انہاں نوں منڈے بال نہ دیوی موڈے دین واسطے یہودی دا نظام چلان واسطے صرف اینا عرض کر رہے ہیں تینو لڑن جھگڑن دے درس نہیں دے رہے تینو اٹھ کے پڑھن دے درس نہیں دین دے اینا کہنے ایسا منصب دا فریضہ ادا کر رہے ہیں کہ تیرا منڈا تیرا پیسہ تیری مشورہ انگریز دے نظام چلان واسطے نہ ہوئے واجی او کھالے نہ آجائے پچھلے انو چیتے کری بی بی نکے نکے بال سڑوا کے اپنا ایمان بھی بچاؤں دی تو پاس سے رہ کے محمدی ہو کے اپنا ایمان نہیں بچا سکتے ویکھنے ہیں کتنے تک قوم چل دی تے کتنی دیر کھاندے آسا اے مرغے چرگے تے اسباب تے مال تے بینک بیلنس تے کتنی دیر مرن تو بچان دینے ویکھنے اسامی وقت انتہائی قریب ہے انتہائی قریب ہے انتہائی قریب ہے یہ بزرگوں کی پیشگوئی ہے جو میں آپ کو بتا رہا ہوں واخر دعوانا اللہ